صلی اللہ صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث سے زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ والصلاة علی آلہا وَيَا ذَهَمَ الْمُؤْمِنَ يَا نَاصِرَ النَّبِيِّ يَا دَافِعَ النَّوَائِبِ يَا قُوَّةَ الْقَوِيِّ يَا فَارِقَ الْكَتَائِبِ يَا قَاتِلَ الْغَوِيِّ يَا مَصْدَرَ الْغَرَائِبِ يَا عَالِمَ الْخَفِيِّ يَا قَاهِرَ الْعَدُوِّ يَا وَالِيَ الْوَلِيِّ يَا مَظْهَرَ الْعَجَائِبِ يَا مُرْتَضَى عَلِيِّ يَا مُرْتَضَى عَلِيِّ وَلِيِّ أَنْتَ مَقْصَدِي وَاللَّهِ لَا أُقَصِّرُ عَنْ ذَلِكُمْ يَدِي أَمَّا بَعْدُ فَقَدْ قال أبو عبد الله الصادق بسم الله الرحمن الرحيم نفس المهموم في ظلمنا كالتسبيح صلوات زندہ و سلامت رہو۔ 12-14 کا صدقہ ہر دکھ، ہر تکلیف، ہر بیماری، ہر وبا تو خالق محفوظ رکھے۔ جتنے سادات غیر سادات مومنین مومنات شریک پرسا ہو، خالق تورا قدم قدم ساسا عبادت شمار فرما۔ سیدزادے دا اتمام خالق اند نعم البدل اس کو اپنے مشن وچ کامیابیاں عطا فرما۔ جملہ سادات غیر سادات جو جہان فانی کو چھوڑ گئے، خالق جوارے کریم کربلا جگہ عطا فرما اور ہر سکھ دے موالی کو 14 دا زوار بنا سدے وارے سے برحق دا جل ظہور فرما تو اکو ساکو سرکار دا سچا نوکر بنا۔ صلوات ہی کا پڑھو، سارے مل کے پڑھو۔ کوئی لمبی مجلس نہیں، سردی ڈاڈھی ہے، اتنی سردی چ تہاڈا بیٹھا رہنا ایک سرکار کریم کربلا دا احسان سمجھو۔ عام جگہ تے نہیں بیٹھے، امام بارگاہ بیٹھے ہوئے۔ بارگاہ یعنی امام دی بارگاہ، امام دے سامنے 12-14 دی محفل وچ بیٹھے ہو اور دو گلاں اسے مجلس دیاں تھوڑا جہا مسائل 10-11 تک رات دے ہن جان نہیں کٹتی، نہیں تو سیدزادے دی مجلس میں ویسے ہوں میرا وعدہ ہی میں ہاں جو بندہ محبت نہ لاوے تو محبت نہ بنے۔ ایک صلوات ہی میں پڑھو جو میں سمجھا بھی سنن دے موڈ وچ بیٹھے ہو۔ جیڑا بندہ کریم کربلا دی مجلس وچ بیٹھے، میرا 6واں امام پہ فرمائے دے کہ اون دا ایک سیکنڈ بانا، ایک سیکنڈ ساری عزاداری دی محفل وچ باونا سرکار فرمائے 70 سال دی عبادت تو افضل۔
توجہ ہے یا علی کوشش کیتی کرو اے ممبر پاک تے جڑا اے غلاف گنا دے ہو یا تا اے بغیر لکھیا ہوئے یا ایک بندہ باہروں بلاؤ جڑا ہر پڑھن والے کنوں وضو کراوے میں سر تو ٹوپی لائیے تے میں نال والے کو دتی اچھا یہ مقام ای قابل نہیں جو میں دو تے ٹوپیاں رکھاں رومال رکھاں توجہ ہے تے جائیں غریب کو تو 10 بجے دا باہی بیٹھے ہو وہ کیاں وضو کرنے تے کیاں وہ نماز پڑھنے بس ٹھیک ہے سسٹم میں چلتا پہ سرکار فرماتے کہ ایک لمحہ کریم کربلا دی مجلس جبانا کوئی شرط نہیں جو بندہ روندا بیٹھے علیندہ بیٹھے یا ایک سادہ چسکا بن گئے بے ہے کر چھوڑو میں کوئی ممبر دی قسم ہے کتنی کہ معصوم نہیں فرمایا یہ ساری اپنی حظ نفس سے جو ہے تھی وے تے ساری تھوڑی بلے بلے تھی سرکار فرماتے صرف بیٹھا رہے تیرے ہیک من دے 60ویں حصے چھے تدائی مقام تے بانا 70 سال دی عبادت تو افضل توجہ ہے 70 سال دی عبادت تو افضل سرکار فرمان نفس الماموم فی ظلمنا قد تسبیح جڑا صرف مجلس بیٹھے ایک تو سندا بیٹھے دوجا زندگی دا ثبوت دیمن کی تے سا بیٹا گندے سرکار فرماندے ہوندے ہر سا دی قیمت میری پاک ڈاڈی دی ایک تسبیح دا ثواب مل سی توجہ ہے یا علی یہ میں دو گلاں سن گل سو صرف بانا 70 سال دی عبادت تو افضل اللہ نے کیا رہنما مجلس دبانی بھی سید دیر مجمع سادات تے مجلس کہیں دی ہوئے میرے دل جڑا میرا عقیدہ ہے کہ مجلس کوئی کراوے لیکن ہوندا بانی اگر سمجھے تو سید ہوندا لیکن ہوندا وہ سید ہے جڑا باروں خجی دی ٹیک نہ لگا رہا توجہ ہے بانی سید سنن والے بھی ڈھیر سادات یا سادات دے ہمسائے ہر سادی قیمت سیدہ طاہرہ دی ایک تسبیح سرکار فرماتے کے سادے فضائل اچ بیٹھے کہیں پڑھن والے دی زبانی فضائل سن کے دل اچ خوشی محسوس تھئیس سرکار فرماتے 6 مہینے دے اعتکاف دا ثواب مل سی پتہ نہیں کیا سمجھدن مجلس میلہ نہیں جو باہروں بندہ کھڑا راوے تے آندے ویندے دا صرف سلوٹ کی تھی راوے سرکار فرماتے کہ جیڑا بندہ دل اچ خوش تھے 70 سا اپنا 6 مہینہ دے اعتکاف دا ثواب اتنا خوش تھے جو چہرہ پر رونق تھی گئے سرکار فرماتے 6 مہینہ دی نماز تہجد تو افضل سرکار فرماتے اگر اون جذبات چاہ کے زبان تو آکھے یا اوری فرماتے تیرے پڑھے ہوئے نہیں میں جعفر صادق دے پڑھے ہوئے 16,000 ختمہ دا ثواب توجہ ہے یا علی توجہ ہے 6 مہینے کیا مقام ہے یہ ذکر دا یہ ذکر کو ذکر بندے سمجھے سرکار فرماتے کہ ہر ساہ دی قیمت ایک تسبیح مولا دے میرے کو سینئر مدا خان بیٹھے انہاں کو دعا گنن کی تے لفظ آتا سرکار فرماتے ہر سا سیدہ دی ایک تسبیح صحیح تسبیح دا آخرت کیا ثواب ہے
سرکار فرماتے ہیں میری پاک ڈالی دی ایک تسبیح 1000 رکعت نماز نافلہ تو افضل. توجہ یہ گالی سن کے نو مولا دے مدح خان تو فضائل سنے سن یہی فضائل ہے سرکار. 1000 سال یعنی اتنا بڑا مقام. 1000 رکعت نماز نافلہ تو افضل. جناب سیدہ دی ایک تسبیح پاک نبی فرمایا لو سبحتم بتسبیحت ابنتی لیوت اللہ یوم القیامہ افضل من ملک سلیمان. جیڑا صدق دل نال با طہارت اپنی زبان کو پاک کر کے سود کھا کے نہیں, چغلی کھا کے نہیں, جھوٹ بول کے نہیں, کہیں دے اتے تومت لا کے نہیں, زبان کو پاک کر کے ایک تسبیح پڑھے. سرکار فرمائیں دیہاڑے قیامت دے ایک تسبیح دے بدلے جناب سلمان دی حکومت تو ود حکومت مومن کو ملسی. جاگ دے بیٹھے ہو یار. بس آخری گل میرا معصوم امام فرمائے بیٹھے ایک دور آسی یقین نہ اسی ویندا پیاں جیندہ والا سا. سرکار فرمائے ہوں ویلے اپنی حفاظت کرو میری پاک ڈالی دی تسبیح نال. سرکار کیویں تسبیح نال؟ سرکار فرمائے با وضو تھی کہ گاڑی چو نکل تسبیح سیدہ پڑھ قبلہ رخ. جنہیں بندے نماز پڑھ دیں بندے ہی پڑھ دیں نا, جانور تو نہیں پڑھتے, بندے ہی پڑھ دیں. تو اون پاسے جنہیں منہ کریں دیں قبلہ رخ سر جھکا کے اکھی بند کر کے اتنا آگ سیدہ میں تسبیح تیری ذات کو ہدیہ کرے نا میرے سفر دے نفع نقصان دے ضامن تو ہوئے. اللہ دا فرشتیاں دی ڈیوٹی لیں دے کہ این مومن دے نال لگے ونجو این دے پورے سفر ان دی حفاظت کرائے جو اے بطول دی امانت بڑھا ہوئے دے. جاگ دے بیٹھے ہو یار زندہ و سلامت رہو. میری توقع تو زیادہ توجہ فرمائی ہوئے. بس اتنا ہی پڑھنا نہیں ذہن اچ میں کیڑا چھوٹے تو چھوٹا جملہ این خاندان دے دارتے ہیں نا قابل تہمت نہ بان اے نہ آکھن جو 12-14 دے من ڈالے ان دا اے عمل ہے. اور خصوصاً جنہیں مجلس چایا کر یہ بھی فرمان معصوم میں قدم چھوٹے چاہے کر تیرے دوہاں مونڈیاں تے دو فرشتے بیٹھے سجے پاسے اللہ فرشتہ نیکیاں لکھ دے کھبے پاسے اللہ فرشتہ گناہ لکھ دے. سرکار فرمان جائیں چھوٹے قدم چاہیں تے مجلس گئے تے ولائی ہر قدم تے 400 نیکی لکھی دیئے 400 گناہ تے لگیر آن دیئے. بخشش دا کیڑا وڈا ذریعہ ہے جندہ نام ہے حسین. وجہ ہے مدینے تو دیکھ کے پونے 2 سال دی رلی ہوئی آدھی کھڑی ہے مدینہ تو جدنا لا تقبلینا نانے دا شہر میں قبول نہ کر میں تیرے وسن دے قابل نہیں رہی. سید امام علی شاہ مرحوم بڑا پیارا ترجمہ کیتا ہے سرکی ادب دا شہنشاہ مدینہ دا ڈٹھس ادیہن بخت اقبال ہزاراں میں دے جنہیں شار مدینوں گئیاں میں کو آپ حسین سوار کیتا میرے لکھ عزتاں تائیاں ٹھڈا سا بھر کے آدھے میرے ٹر گئے شان سجانن والے میں لکھت باغزاں میرے ٹر گئے شان سجانن والے
اج او گالی کت رہیاں نہ کر قبول مدینہ میں کو میں اجڑ کے ہاں دی پئیا لقد پاک صاحب اس غم دا صدقہ خالق ہے غم اچ نہ رواوی اور سید زادے کو ان کو زیادہ خالق ترقی عطا فرماوے 2.5 سال دے امن میں لگتا واقعہ سید زادہ مدینے تے دیکھ کے آدھی مدینہ ہن بخت اقبال ہزاراں میں دے جدہ شہر مدینوں گئیاں میں کو آپ حسین سوار کیتا میڈے لکھ لکھ عزتاں تھیاں ٹھڈا صاحب آر کے دے میڈے ٹر گئے شان سنیانن والے اج او گالی کت رہیاں نہ کر قبول مدینہ میں گھومیں اجڑ کے آندھی پئیاں اتھائی مرحوم سمر مرحوم لگتا باغ سا سید زادہ میرے ٹر گئے شان سنیانن والے اج او گالی کت رہیاں مدینہ ہن ایک بخت اقبال ہزاراں بے دی جنہیں شہر مدینوں گئیاں میں کو آپ حسین سوار کیتا میرے لکھ لکھ عزتاں تھیاں میں توڑے تو سوار کرنے جڑے سید بیٹھے میں کو معافی دیوائے بے ادب لفظ آکھنا تھا میں عادی نہیں جیندے آمن تے حسین اٹھی کھڑے آ کتنے چہرے دے دبیاں جڑے شام دے زوار ہیں میں نے انہاں تے سوال ہے جتھا سید زادی کھڑی رہیے تے جتھا ملعون دا تخت تھا تے وطو آدھا سوال دا جواب دے میں تیرے کو پوچھتا 40 فٹ بلندی تے بیٹھا ہویا ملعون انہوں این کھڑی ہوئی سید زادی ادھیان بخت اقبال ہزاراں بیٹھے جنہیں شہر مدینوں گئیاں میں کو آپ حسین سوار کیتا میرے لکھ لکھ عزتاں تھیاں ارمان ہے میرے ٹر گئے شان سنیانن والے اج او گالی کت رہیاں نہ کر قبول مدینہ میں کو ایک لفظ دا جواب دو اے جڑا قافلہ کربلا دی شہادت حسین تو بعد ایک قافلے کیتے حسین ہے بطول دی دی مچھی کیتے موت پانی تو بہرامنا سید زادی کیتے موت پردے تو بہرامنا اگر اے لفظ ذہنچ آ گئے تو میں تیرے دے سوال مرحوم سمر بڑا پیارا جہاں ایک قطع لکھیا وہ لکھ دے کہ میں آ کے نانے دی قبر تے ہاتھ رکھس قبر تے ہاتھ رکھ دیا نانا مجھے ملو میں تمہارا حسین ہوں وہ آپ کی نواسی تو زندہ میں مر گئی وہ آپ کی نواسی تو زندہ میں مر گئی ہاتھ ودا کے دے نانا زنجیر تو اتر گئے مٹتے نہیں نشان نانا تیرے حسین کی پوری اتر گئی اقتسام ہوئے جڑے آباب پڑھدن جھولی چھنڈے کے ولی علم انصاب دیا کتاباں پڑھو سادات دے شجریاں دیا تیری سینڈ دی نسل موجود ہے بنا بر اختلاف 5 یا 3 پتر ہک دی آن محمد جعفر عباس علی یوسف شہادت شریفہ دھی دا نا اون بھین دے نا تے رکھیا زندگی اپنی اولاد کوئی نہیں چھوٹا چھوٹا پتر 2.5 سال دا اللہ جانتے جنہیں ٹوری نہ بھرا دی محبت نس مڑ کے ڈٹھا پتر دو پترا کے دامن پہ اماں میں تیرا چھوٹا پترا بے شک میں کو نال نہ لے اماں میں کو کہیں دے ذمہ لا کے تون دھی کو سدس میری دھی اوکھا سفر ہے یہ میرا پیارا پتر ہے این گلو پیارا ہے چھوٹا ہے دوجا تیرے نانے علی دیا شکل عمل ہے بس اتنا کریں اگر میرا کوئی حق ہے میرے ولدیاں تو نہیں یہ بچے دی زبان تے لفظ اماں نہ آوے 2.5 سال دا بچہ 2.5 سال دے رلے ہوئے ولن
3.5 साल दी उम्र अल्लाह जानते जदा नाने दी कबर तो टुरन लगे ना सज्जाद पूछे अम्मा आ सब तो पहले ते को घर पहुंचावा ते लफ्ज सुन छोड़े ढा मार के रोनी इवें गल च बां पा के पुत्र दी पहचान चुम गया दे मैं जो घर वन्या मैं को वसन दे काबिल हां हुसैन के आखसी मेरे यतीमा को कल्ला छोड़ दिता मैं उदे ही वैसा जिदे तू वैसे अल्लाह जानते इत्था सज्जाद पुपियां को गिन के अपने घर ओ ऐलान कीते बशीर सुनिया हर कहे 3.5 साल दे बच्चे दे पैरां च नाला इनको नहीं सिर ते मामा कोई नहीं सदर दरवाजे तो दौड़े भेड़ सडे हरी किन वैंदे कोई ऐलान पता करें दे मेरी अमड़ी वाल आई इस्तकबाल कीते पिया वेना भेण 2.5 साल जो मैं मां दा ना नम चेंदा तैं क्या समझा आलिया जई मां मैं को भूल गई है मैं को अम्मा नहीं भूल गई मैं सिर्फ तेरी परवरिश दा हक अदा कीता है एक मिन्नत लावे हुण अम्मा आसी ना पहले मैं को रज के मिलन दे में सादात करे सादात जुम्मे दा ॾींहुं हा 8 रबीउल अव्वल 62 हिजरी जुम्मा पढ़ीज गए असर पढ़ीज गई ॾींहुं लह गया रात जम गई भेण भिरा इंतजार च खड़न तुआरे च कोई ओ बंदा नहीं जेड़ा मजलिस अज आया बैठे तेरे को पुछदा क्या तेरी मुर्शिदादी आइए अपने घर ना बच्चा उठा ही नमाजा पढ़िया या इतने तई ईशा पढ़ के जनाब अब्दुल्ला आवे ते सामने डिठस कौन है बाबा मैं अली हाँ मेरे लाल इतना क्यों खाना है बाबा ये जेड़ा ऐलान असा सुने तै नहीं सुना मेरी अमड़ी वाल आइए दर तई वास्ते आया भिरा मारे गए उजड़ के जो आंधी पई है ता अली दी थी मैं अम्मा दा इस्तकबाल करे सा ताए सुन छोड़ा अल्लाह जानते मिट्टी ते बैठे पुत्र को झोली च बिला के सिर ते बोसा दे के दे छोड़ दे इंतजारा मैं तो को दसा तेरी मां वल आई लेकिन वो जींदियां चू नहीं उन्दे अकबर जै पुत्र मारे गए उन्दे अब्बास जै निगरान मारे गए नौ बिरा मरा के वल आइए सादात करे सादात धी ते पुत्र को नाल घिनाया रात को पत्थर था जिगर हुई बंदा लफ्ज आखी सम गया जनाबे अब्दुल्ला तहज्जुद वेले आँख खुली देखे तो पलंग दे पावे नाल बच्चा खड़े कौन है बाबा मैं अली हाँ मेरे लाल तक नींदर नहीं आई आदे बाबा तू इंसाफ कर जंदे 2.5 साल दी आलिया जी निखड़ी हुई मां आई बैठी होवे सज्जाद दी हवेली च सकू की में निंदर आवे सारी रात असा भेण बिरा बैठे रहे हुण तो सज्जा गयो ना मैं को भेण आके वन बाबे तो पूछा वो तो मां ही सारे घर नहीं आई अगर इजाजत देवे तो सज्जाद दी हवेली च असा मिलूं ओ छोटी औलाद आले इजाजत मिली भेण बिरा नमाजा पढ़िया टुर जुले इनो डी कन्नी कढ़ी उथ आ खड़े जिथों शाम चू 12 वल आया हन मिट्टी ते बैठियन सर तो अली दीदी दे चादर ढली हुई है शाम वाले पासे करबला वाले पासे बिरामा वाले पासे मुंह करके कह वेले ठड्डा साह भर के दे हुसैन अजा भेण जींदी वधी आई भेण इशारा कीतस सलाम कर दूए हाथ मथे तो नहीं तस अस्सलाम वालेकुम या उम्मा अम्मा मेरा सलाम वाजिब जवाब देवना तेरी मुर्शिदादी जवाब देता ही सक्के पुत्र दे मुंह तो नहीं दिठा करबला तो देख के दे भला हो मेरा अकबर बचड़ा बच्चे वसलाम की थे जबान जो निकले भला हो मेरा कासिम सेरिया वाला त्रीजा सलाम की थे मुंह निकले भला हो मेरा असगर बचड़ा ओ धी आई परे बह गई तेरे रोवन की यो लफ्ज काफी है मिट्टी ते बैठा होया बच्चा हौले हौले मां दी झोली च वड़े झोली च उठी बैठे मुंह ते में हाथ ही फेरिस सैयद में को माफी देवा है मुंह ते हाथ ही फेरिस मुंह ते बोसा दे क्या दे भला हो मेरी कैदन अमड़ी भला हो मेरी उजड़ी अमड़ी हक नहीं बनता पुत्र को प्यार च करे हा करबला दो मुंह कर के दे भला हो मेरा तस्वीर हो साए अल्लाह जान दे जड़ा बच्चे इवें बात तो डिठे ना अली दीदी पुत्र तो नहीं डिठा सजे डिठे खबे डिठे सजे खबे देख के दे किन गई अम्मा फिजा जी पुत्र आया बैठी प्यार च कर आदे ना मैं तो को सदा ही वास्ते को चाह गिन
آدھے سکا پوتری سکدا ودئی آدھے اما مجبور نہ کر اچھا تو آدھی ہیں میں پیار کرا اڑے دیکھ اصغر ہوں دی جھول جے ایکو جو میں پیار کرا تے آنکھے چاہ اصغر آج تو ہی ہو گیا تیرہاں نہیں بس آخری لفظ تیرہاں نہیں بین برا آدھے رہن پوچھے جناب سجاد آدھے ہو ماں کو مل رہے ہو چپ اتنے تھے جناب عبداللہ آ گئے ہے میرے اللہ ماں لویں دیئے نہ بابا تا سچا کیا ساری ماں جین دیاں جو نہیں جیڑے ویلے ویندے ہیں بہوں رون دیئے ماں میں دی شہادت اکبر دی برشی اچھا سا کو سمجھ نہیں آن دی کہیں کہیں ویلے اتنا رون دیئے باقی پردادار جو پوچھ دن ہون اتنا کیوں رونی عدل انہیں ہی واسطے ہیں ہر کہیں دیا رسیاں لے گئے ہیں او کو رون دی بیٹھیاں جڑی اجاں رسیاں پا دے بھئیے جناب عبداللہ دے کہا دے میرے لال آج تو سا نہ ونجائے میں ونج کے گھن آساں ایہو ٹائم اتھ آئے جت سجاد بیٹھا سجاد ساری رات میرے دھی دے پتر سمدے نہیں میرے چاچا جائے کو آکھ مجبور نہ کریں دا ایک رات میرے گھر لگی آوے میرے سکھ دے دھی دے پتر کو پیار چکرے اون دے بعد میرے گھر رہے اون دی مرضی بھیراما دے گھر رہے اون دی مرضی یوسف شاہ شریف یہ پیغام مل لئی تلیاں ٹیک کے اٹھی شام دے سفران دی تھکی ہوئی رت بری ریش تے بوسا دے کے اندے لانتے دی ہی تو ڈٹھس ادھے سجاد چاچا جائے دا حکم منظور ہے سجاد ہون کہیں دے ٹورن دا ٹائم نہیں آج رات گزار گنا کل نہیں ابھرن تو پہلے تیرے گھر جو تیری بھوپی ٹور ویسی کہ نہ ہے کر چھوڑی کہ نہ دی ہانج لڑ پئی اللہ جان دے او لفظ ہے جے کو سن کے ساری راہ سجا ستا کوئی نہیں ایک ایک دروازے تے ونج کھڑ دے چاچا غازی تیری بہن کو کون پوچھے سی کہیں دے لیا دے اکبر تیرے پہرڑا دی ماں گھر پئی میں دیئے اجرک من اللہ سادات کرے سادات نہ پھوپی ستی میں لگت بھاگ جا سید زیادہ نہ پھوپی ستی نہ سجا ستا ایک دروازے تے آکڑے حسین آج بہن گھر پہ ویندی آئی واسطے ہاں میں کو دروازے تے پچھاون کی تے تو آسیں یا غازی آسی بے در تے آکھڑے عباس آج تو ویندی پہیاں عید دنی فضل پچھائی سی یا عید گنن آپ آواں اتنا آکے اتھ آئی جتھا 12 بیبیاں انہیں دو ہاتھ متھے تو نہیں تس پردادارو میرا سلام پردادارو ایڈا دکھا لفظ ہے میں پہلے آکھے میں پتھر مار کے رواں مردہ دی نہیں پردادارو میں پہ ویندی اپنے گھر آئی واسطے ہاں میں کل ہی ونیا یا کوئی میں کو پوچھے سو اللہ جانے ذاکریاں کرنا لیکن تور گئے ہون سوائے چابک تے درے دے ہور گل نہیں رہ گئی سادات کرے سادات ہر مستور رونی تڑپ کے اٹھئیے ملکہ حبش آدھے رو نہیں میں حیاتی تیرے کی تے منگی ہے یہ نہ جلن میں تو تیرے نالا علی دی دی اپنے دار تو ٹری سجاد کو فضا سجے اللہ جانتے جتنا ابالا ٹر سکتا ہا اون ویلے پہنچئی جنا دروازے قدمن اماں جی سجاد جلدی جو کی تھی قیداں دے سنگتی کو مل کے تو بنیا سجاد میں اپنے گھر پہ ویندیاں اوکھے اوکھے ایو پور بچا آئیاں انہاں دی پارا تو بھی کدیں نہ کدیں تیرے گھر لنگا ساں لیسن آسان سہی کیویں دیکھ ساں خالی حجرے حسین دا کمرہ غازی دا کمرہ اکبر دی کرسی بس اتنا آگ کے ارادہ کی تس قدم چاواں سجاد سر چایا رت ودھی اماں جی سجاد میں سمجھی کھڑیاں تو جان دائیں میں شام چجڑ کے ولی
سجاد مدے پے کے نہیں رہے ساورے تین کوئی شے منگنا چاہتا ہے آدھے اماں منگدا کچھ نہیں ایک دستور زمانے دا جنہ پے کے گھر جو دھی ٹورے پیو ماں این ٹورے نن دنیا دے دی پیو ماں جیندے نہ ہوئن ود بھینی کو بھیرا ٹورے دن جندے بھیرا آئی نہ ہوئن ود بھدریجے ٹورے دن منگدا کچھ نہ ایو کو جادا تکو گھر جو خالی ہاتھ بے ٹورے نہ مدی غربت اگلہ مدی بابے گناہ دے میں سجاد میں راضی ٹولی وین دیا اللہ جان دے تر پائی یا سجاد دے دامن کو شکی آئی سار چیسے روڑ تڑے مقدر دا شکی آئی 7.5-8 سال دی بڑھلیے 2 سوٹیاں دی ٹیک تے آدھی کریے سجاد ویر جی آدھے خالی ہاتھ نہ ٹور کیا دے ماں بابا ٹوریا 3 جوڑے دوران دے آئے ہیں 2 مجھے بھینی کو دیتے آئے اللہ جانے انہا کربلا اج پا چھوڑے ہو سے میں اکبر دی شادی کی تے رکھی رہیا یہ دور رے دور جا کے اگوال آئے آدھے بطری جی دور پائی دے دی آئی آدھے یہ مٹی دے جھڑ پائیے آدھے حسین دعا منگیا میں مر بنیا